السلام علیکم ویرو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھاں، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ لے میرے ویرو، سانجھے پنجاب دے چینل توں ویڈیو دیکھن والے لہندے پنجاب دے اندر نیں یا چڑھدے پنجاب دے اندر نیں، جنے وی ساڈے پنجابی بھرا نیں، اوہناں دے واسطے ایہہ نویں اک ویڈیو اج اسیں بناؤن لگے آں۔ اج اسیں پہنچے آں ساڈے بڑے ہی مشہور ساڈے پنڈ دے چاچا بوٹا جی، جیہڑے کہ ماشاءاللہ جیہڑا نا بہت ہی اک فراخ دل تے اک رحم دل تے بڑے اک جرأت والے، زور والے، جذبے والے بندے نیں۔ اسیں اج ایہناں دے ڈیرے تے پہنچے آں تے ایہناں دا ڈیرا جیہڑا نا ماشاءاللہ، اللہ پاک جیہڑا سلامت رکھے ایہناں نوں وی، ایہناں دے ڈیرے نوں وی، اس طرح ہی ایتھے رونقاں لگیاں رہن، لوک ایہناں کول آؤندے جاندے رہن۔ جیہڑی سکھیرے پنڈ توں سڑک لتھدی آ، چک نمبر 43 گھابے کوہالی ول نوں، اوہدے اتے ایہناں دا ڈیرا وا۔ تے اج اسیں ایہناں دے کول پہنچے آں، ایہناں دے نال کوئی گپ شپ لاؤنے آں۔ ایہہ ہونی جیہڑے آ نا، ماشاءاللہ ایہناں the record آ اک بہت وڈا، کہ جیہڑا ایہناں نے اک دفعہ نا اک کھاد دیاں چاچا جی بوریاں سی؟ چار کہ پنج؟ کھاد دیاں چار بوریاں نا ایہناں نوں کسے نے ٹارگٹ دتا سی کہ تسیں تقریباً کنے، 2-3 کلیاں دا ہے اوہ؟ آہو۔ کوئی 2 کلے ہے سیگا جی، تے 2-3 کلے، 3 کلے جی چک کے تسیں دور لے کے جانا وا، تے جے تسیں لے جاؤ تے ایہہ بوریاں تہاڈیاں۔ تے ایہہ چاچا جی ہونی ماشاءاللہ اینے جوان سیگے، ہن تے کوئی نا عمر زیادہ ہی ہو گئی آ، تے ایہناں نے اوہ کھاد دیاں بوریاں چک کے لیاندیاں سی۔ تے ایہناں دے ڈیرے دے اپر ایہہ اج وی جیہڑا نا کسے نوں اگر چک پئی ہووے، اوہدی ویڈیو وی اسیں اینڈ تے تھوڑی جیہی پاواں گے۔ تے کسے نوں چک پئی ہووے، کسے نوں دھرن ناف پئی ہووے، تے ایہہ جیہڑا نا اپنے ڈیرے تے ایتھے ہر ٹائم ہوندے آ۔ کوہالی دے سڑک والی جیہڑی جاندی آ سکھیرے پنڈ توں کوہالی نوں، اوہ سڑک تے ایہناں دا ڈیرا۔ تے اوہ جیہڑا بندہ ایہناں دے نال اگر کسے نوں کوئی مسئلہ وا تے ایہہ بے لوث، ایہہ نہیں کہ ایہہ کسے کول پیسے لیندے آ، ایہناں دا کوئی مطالبہ وا، ہیں۔ ایہہ اپنا ایتھے ہوندے آ، جداں جدوں مرضی آوے کوئی، بے لوث خدمت خلق آ، اک اللہ دی مخلوق دی خدمت کردے آ۔ اللہ پاک ایہناں نوں صحت دیوے، تندرستی دیوے، تے اوہ بندے جیہڑے آ ایہناں دے نال آن کے ایتھے رابطہ وی کر سکدے آ۔ عجیب تے لینی پئی۔ واہ چاچا بوٹا، چاچا بوٹا، کنے عرصے توں ایہہ کم کردے آ تسیں؟ مینوں ہو ہی چلیا کوئی 8 سال۔ 10 سال ہو گئے آ۔ تے ایہہ تہاڈے ڈیرے دے اتے جیہڑا ڈیرا آ، ایتھے کوئی روزانہ ہی کوئی نہ کوئی تریا ہی رہندا بندہ۔ ہن وی دیکھو کہ ایہناں دے کول نا جی ایہہ بیبیاں وی آؤندیاں۔ ایہہ موٹر سائیکلاں کھلوتیاں نیں تے آہ بندے بیٹھے آ جی۔ ایہہ چاچے بوٹے دا ماشاءاللہ ڈیرا وا۔ تے ایہہ ڈیرے تے ایسے طریقے نال ہی نا ایہناں دے کول لوک جیہڑے آ، ایہہ چک کڈھدے آ ایہہ کہ کوئی دیسی طریقہ ایہناں دے کول اے چک کڈھن دا۔ دیسی تیل آ، اوہدی مالش کر کے اوہدے نال تے چک کڈھدے آ۔ لاگے لاگے پنڈاں دے وچ چاچا بوٹا جیہڑا ساڈا نا ایہہ مشہور آ۔ تے اللہ پاک ایہنوں تندرستی دیوے، اللہ پاک ایہنوں نظر بد توں بچائے، ہر طرح دی بیماری توں اللہ پاک ایہنوں محفوظ رکھے۔ کیونکہ ایہہ بندہ جیہڑا وا بے لوث، کوئی لالچ نہیں ایہنوں کسے دے نال کہ یار کوئی مینوں فلانا ہن بندہ آیا وا تے ایہہ مینوں کوئی میری کوئی خدمت کر کے جائے، کوئی مینوں پیسے دے کے جائے، ٹھیک ہے نا۔ اج دے دور دے وچ جیہڑا مہنگائی دا دور جان ڈیا وا کہ ڈاکٹر کول اک ٹیکہ لواؤن ہی چل جائیے نا تے اوہ 200-250 توں تھلے پیسے نہیں لیندا۔ تے ایہہ جیہڑے ماشاءاللہ اک نا ایہہ خدمت خلق آ کہ جیہڑی لوکاں دی ایہہ خدمت کر رہے آ ایتھے اپنے ڈیرے تے۔ ہوندے اپنے ڈیرے تے ہی آ ساری دیہاڑی، ایتھے ہی ڈیرے تے۔ ایسے طرح ہی ایہناں دے کول لوک جیہڑے آ اوہ ترے رہندے آؤندے آ۔ تے ایہہ سکھیرے پنڈ دے اتوں جیہڑا کہ سمندری روڈ دے سکھیرا پنڈ آ 46، اوہدے توں سڑک لتھدی آ اک 43 کوہالی پنڈ نوں، اوہدے تے ایہناں دا ڈیرا وا۔ جداں تسیں پچھے آ دیکھ رہے آ سامنے سڑک آ، ایہہ سڑک تے ایہناں دا ڈیرا آ۔ آہ بندے دی ہن جیہڑی اے نا، ایہہ چوکی ڈئے آ کڈھن۔ تے ایس بندے نوں وی انشاءاللہ بعد دے وچ فیر پچھدے آں کہ کداں طبیعت ہن۔ چاچا بوٹیا، آرام نال۔ لو جی، بندہ ریڈی، اوکے آ ہن۔ چل، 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 ادھر وے۔ چاچا بوٹیا، بندہ اوکے ہو گیا ہن ایہہ۔ لا پیراں نوں پھس کے۔ لا، لا تن وار۔ نئیں لگدے چاچا۔ اوہ لا۔ شروع توں ای نئیں لگدے۔ لا۔ شروع توں نئیں لگدے۔ کئی واری ایہہ تجربہ کیتا۔